دعائے ظہور حجت دوران، بسم اللہ الرحمن الرحیم، اللہم کن ولیک الحجت ابن الحسن علیہ الصلوۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ، من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتیٰ تسکنہ ارزق طوعاً وتمتعه فيها طويلا، يا رب محمد وآل محمد واجعل فرج آل محمد، يا صاحب الأسر والزمان أدركني ولا تهلكني بحق جدتك سيدة النساء العالمين. بسم الله الرحمن الرحيم، انما يريد الله ليصحب انكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا. اس پاک ذکر دا صدقہ، ذکر پاک دے وارث دی عزت دا صدقہ، میرا اللہ علی والیاں دی حفاظت فرما، علی والیاں دے رزق عزت وچ اضافہ فرما، سخی حسین بادشاہ دے پاک ویڑے دا صدقہ، امام حسین بادشاہ دے ماتمیاں دے گھراں تے اپنی رحمت دا ظہور فرما، شہزادہ علی اکبر بادشاہ دے پاک نالین دا صدقہ، میرے مولا ساڈے جو بچے تعلیم حاصل کر رہے ہیں انہاں نوں ہر لمحے وچ کامیابی عطا فرما، وہ زبان قبر چ لڑکھڑائے نہیں جس زبان تے علی حق دی صدا ہے، وہ زندگیاں صدا سلامت رہن جڑیاں زندگیاں وقف ہیں ولایت امیر المومنین واسطے، وہ ہاتھ کسے دا محتاج نہ ہوئے جڑا ہاتھ سینے تے آ کے لبیک یا حسین دی صدا بلند کرتا ہے، مالک آخری سانس تک اپنی ولایت تے قائم رہن دی توفیق عطا فرما، قبر جان تو پہلے ہر زدار نو زیارت کربلا نصیب فرما، جڑے زدار شہید ہو گئے مولا انہاں دے درجات بلند فرما، جتنے زدار بیمار رہن مولا انہاں نو صحت والی زندگی عطا فرما، جتنے زدار مقروض نے میرا اللہ والی خراسان دے پاک خزانے چوں انہاں دی امداد فرما، جنہ جنہ دل ہے بار میں مالک دا ظہور جلد ہوئے، سونی زبان نال سونی صلوات، اجازت ہے حضور، الحمدللہ وعدہ وفا ہو گیا، اپنے مولا دے ماتمیاں دی زیارت ہو گئی، پاک فہرست وچ میں حقیر دا نام درج ہو گیا، انسان دی اوقات نہیں، اگ مٹی پانی ہوا نال بنی ہوئی مخلوق دی جرت نہیں، جو حسین بادشاہ دی کما حق کو تعریف کرے، میرا تے تہاڈا ساریاں دا اے عقیدہ ہے، بطول دے لجپال پتر دی کما حق کو تعریف کرن واسطے کم از کم عباس ہونا ضروری، کم از کم عباس ہونا ضروری، یہ بانیان دی فرمائش، پھر تو مننی پینی، مولا میرے انہاں ویراں دی یہ پھوڑی ذکر ہے یہ قبول، اس پاک ذکر دا صدقہ مولا انہاں نوں اتنا عطا فرمائے جویں انہاں دا دل لے اس طریقے نال پاک مشن تے خرچہ کر سکے، کیوں دشت میں گلشن کی کلی ڈھونڈ رہے ہو، کیوں دشت میں گلشن کی کلی ڈھونڈ رہے ہو، کیوں دشت میں گلشن کی کلی ڈھونڈ رہے ہو، منکر ہو ولایت کے
کیوں دشت میں گلشن کی کلی ڈھونڈ رہے ہو؟ منکر ہو ولایت کے ولی ڈھونڈ رہے ہو؟ چوتھا مصرع اے سرزمین نہیں سنے گی تو کون سنے گا؟ چوتھا مصرع علی ولی اللہ پڑھن والا نہیں سنے گا تو کون سنے گا؟ کیوں دشت میں گلشن کی گلی ڈھونڈ رہے ہو؟ منکر ہو ولایت کے ولی ڈھونڈ رہے ہو؟ حیدر کے سوا کون ملائے گا خدا سے؟ توحید کے منکر ہو علی ڈھونڈ رہے ہو؟ جلد حد دماد کریے محمد رسول اللہ دی وجہ تو مسلمان ہے، بھاویں کوئی شیعہ ہے تو بھاویں سنی، جے تے امتی مصطفیٰ دے ہیں، جے تے رعیت مصطفیٰ دی ہیں، جے کلمہ رسول دا پڑھنا ہے تے پھر رسول دی گل من، اللہ دے حکم دے بغیر نہ بولن والے مصطفیٰ فرمائے یا علی اللہ نو یا میں محمد جاننا یا تو علی جاننا، مکی نہیں منڈی والے، پھر رسول فرمایا یا علی میں محمد نو یا اللہ جاندا ہے یا تیری ذات جاندی، گل مکی نہیں، جے دل تے اثر ہوئے تے حق ادا کرنا، پھر حسنین دے نے فرمایا یا علی تیری ذات نو یا اللہ جاندا ہے یا میں محمد جاننا، قبر اپنی عقیدہ اپنا علی نو سمجھن واسطے یا اللہ ہونا ضروری ہے یا محمد ہونا؟ تواڈے کیا کہنے، ماتمیاں دے کیا کہنے، ایڈی سونی مجلس باوے رپڑی پیر ریاض شاہ، مولا زندگی دے، مولا صحت دے، تندرستی دے، ٹر گیا تے مر گیا تے پتے بعد نہ دوجا رکن والا ماں جمنا تے نہ دوجا رتو والی آ ماں جمنا، قرآن دی قسم مولا بابا جی نو صحت دے، زندگی دے، تندرستی دے، یہ نام ہی نہیں آخی انہوں کا کوئی لین دین کا رولا ہونا، وہ کر دیا گلا نے ذاکر تو انہیں جڑا کوئی نہیں، ایک سلوات اچھی آواز نال سارے بڑا نقصان ہوتا ہے علی کی دشمنی سے، علی کا بغض تو چہروں کی رونق چھین لیتا، بسم اللہ، لا نہیں الا مگر، لا ڈھونڈ رہے ہیں لا ڈھونڈ رہے ہیں، اچھا لا ڈھونڈ رہے ہیں لا ڈھونڈ رہے ہیں، صدیوں سے خبر ہی نہیں کیا ڈھونڈ رہے ہیں، یہ حب خدا بند ہے یا ہے بغض علی، مل کر بھی علی سے جو لا ڈھونڈ رہے ہیں، کیسے سمجھ میں آئے ولایت ولی بغیر، آتا نہیں وجود میں گل بھی کلی بغیر، من گنت کا سلیس سا ہے ترجمہ یہی، عشق نبی فضول ہے حب علی، واجب تو سنجیو نسل آباد رہن، قرآن حکیم لا ریب کتاب، رحیم رحمان بے نیاز مالک فرمایا وا ایزا نفختو فی ہے مر روحی، اور جب ہم نے اس میں اپنی روح پھونکی، میرے نال
تسی پڑھے بھی زیادہ ہو سمجھدار بھی زیادہ ہو ہر لحاظ نال میرے تو افضل ہو. میں تے ایک گل قرآن چ پڑھ کے نا جی تو سوچی پہ گیا بھائی اللہ پھوک مار کیویں لیا. اللہ دا تے منہ ہی کوئی اللہ دا منہ ہے جی نہیں کوئی. جے ان دے ہاتھ نے وہ اللہ نہیں, جے ان دے پیر نے وہ اللہ نہیں, جے ان دا جسم ہے وہ اللہ نہیں, جے ان دا جسم ہے وہ اللہ نہیں, جے ان دا منہ ہے وہ اللہ نہیں. میرا خیال ہے پھر سارے نو غیرت کر کے وہ منہ لبنا چاہیے جس منہ نو اللہ اپنا منہ آکھے. کنڈے منہ نو اللہ اپنا منہ آکھے جی جی واجہ اللہ کون ہے؟ سوکھی جی گل ہے. مولا علی بادشاہ دے منہ نو اللہ بادشاہ نے اپنا منہ آکھے. ادھے شیعہ نالوں تو چوکے سنیاں نوں پتہ ہے کہ کرم اللہ واچ مولا امیر المومنین یعنی شیعہ دے پہلے امام دے منہ نو اللہ اپنا منہ آکھے. یہ گل پھر فائنل ہو گئی. یہ جڑا پھوک مارے ہے نا یہ میرے مرشد علی مارے. بولو تا بھی پھوک مولا علی مارے, نہ بولو تا بھی پھوک مولا علی مارے. سن کے جے کوئی خوش ہو جائے تا بھی پھوک مولا علی مارے, تو جے کسی نے موت پی جائے تا بھی پھوک مولا علی مارے. ساؤنڈ نہیں ٹھیک تو تہاڈی دعا ہونی تو صحیح ہو جانا. لو دعا بھی ہوگی تو دعا بھی ہوگی. واہ سید مٹی دا مالک ہے میرا مرشد علی تور صاحب مولا زندگی کرے. اے ہاتھ اپنے نوکر دے ویکھنا تے جملہ تحفہ دینا چاہنا علی والوں. مٹی دا مالک ہے میرا مرشد علی, پانی ملکیت جناب سیدہ دی. مجلس وچ بندہ نہیں بولدا بندے دا عقیدہ بولدا ہے. علی اور بطول دی مہربانی دا نام ہے حضرت آدم. شیر سناوا جناب ایک سونی سلوات مولا علی بادشاہ دی.
कौन जानदा चाचा जी का हुक्म है, उन्हें कहा मैं सवेर का आया तो इस कसीदे वास्ते शाम पा ली तो एक कसीदा जरूर पढ़ी, मेरा दिल चाहता मैं तमील कर देव। ना पूछ वक्त की محمد اقبال صاحب انہاں فرمایا نہ پوچھ وقت کی ان بے زبان کتابوں سے سنو اذان تو سمجھو حسین زندہ ہے۔ اور جو پانچ وقت جو پانچ وقت مؤذن اذان دیتے ہیں حسین جیت گئے ہیں بیان دیتے ہیں۔ نماز پھر اچھا مولا زندگی کرے، نماز اور اذان دوے ایک مصرے بھائی جان، نماز اذان دوے ایک مصرے روح نماز ہے نماز ہے علی روح اذان
پڑے تھوڑ جتنی بھجن بیس کم کر. ایسا قرآن حسین ہے, لمحہ ضائع نہیں کرنا چاہتا. کون حسین؟ دین خدا کو ناز ہے جس کے سعید جوان پر. دین خدا کو ناز ہے جس کے سعید جوان پر کعبہ درود بھیجتا میں جس کے عرش ہے وہ آسمان. ایک گل اللہ بادشاہ کی تھی, رحیم رحمان مالک فرمایا میں ہوں خدا رشمی قالین تے کھلو کے بوئے بند کر کے دو رکعت نماز پڑھنا اور گل ہے, میدان کھلو کے تلوار تھلے گردن رکھ کے علی حق کا کھڑا ہو. بروز معاشر اسی سارے نہ جی ہیں, سارے کٹھے ہوں گے, سارے سیان جنت جا رہے ہوں گے انشاءاللہ, نہیں یقیناً. اگر اللہ نے چاہا کیوں جو حسین دے ماتمیاں جنت چ نہیں جانا تو جنت ہے ہی کوئی نہیں. جنت جا رہا ہوں. اچھا جی,
सारे असं इकट्ठे होवे जी, मैं इन्हों होवगा तो तुम तो पीर रहा शहर दोवे इकट्ठे हो सारे सियान इकट्ठे जा रहे होवे। एक आवाज है कि रुक जाओ, असी रुक जाएंगे, रुक जाओ असी रुक जाएंगे। अच्छा मैं अगर जाके ना फरिश्ते ना कहना सरकार खैर है, वो आखन के जितना जल्दी हो सकता है ना और जरा सामने महल है ना वो दाखिल हो जाओ। मैं कहना सरकार खैर है, उस महल की प्रोग्राम अल्लाह दे फरिश्ते मुस्कुरा के आखसन जितना जल्दी हो सकता है महल च तुर जाओ, अज बतूल दा पुत्र कौम शिया नाल खिताब करना चाहता है। एक सैकंड तो पहले असं इस महल सोचा तो वध के खूबसूरत महल, सोचा तो वध के खूबसूरत काली, सोचा तो वध के खूबसूरत मंजर, सोचा तो वध के खूबसूरत मिंबर, मिंबर ते अलम ते अलमा दे सामने अलमा वाला आ जिमें मौला सरकार नूं वेखांगे सारे खड़े हो जाओ। मौला गाजी सरकार आख सुना साढ़े शियो तशरीफ रखो, आज जन्नत च मेरा मालिक हुसैन तुहाडे नाल एक खास गल करना चाहता। करीम करबला दा ऐलान नतीजा पंज तन कर सन, खुदा बंदे करबला दा ऐलान रोशनी दा परवरदिगार कर सी। सखी हुसैन बादशाह ताहिर ते तैयब कदम चा के मिंबर ते असन मातमी बैठे होसन, लाजपाल हुसैन जन्नत च मातमिया नाल गल करी अक्सन, इतने संगी जुतियां नूं सलाम है, जदों तक मैं जीना है उदों तक करना है, ए मेरे हाथ वेख्या जे ते शेर पल्ले बन लव्या जे, उस पढ़िया कि मेरे कफन पे अगर लिख ना सको बंदा ए अली तो मुर्तजस का इबादत गुजार लिख दे। ना हथा नूं सलाम है, ना हथा
ذوالقرنین دی قسمت دا جنا بن وچ نیک ستارہ سہاویا لیا پردیسی سمجھ کے سید نو دتا تیرا پردیسی سماج کے سید نو دتا تیرا لگنا ہے تیرا زخمی بنا نہیں کچھ بندیا میرے نال انصاف نہیں کیتا کچھ بندیا بے نیازی کیتی ہے تیر تیران دا مسلح اتے حسین تیر جسم چو گزر دے پین لڑکنا دا ہٹا کے بھین نٹھا میرے کاغذ چو بندہ شیعہ نہیں جاندہ ہاتھ سینے تے نہ آوے بھین بھی راہ دی حالت وے کیا دیے ہن چھڈ دے مسکن تیران دا اور رخ کر لے خیمہ گادا تیرے مشن دی اس تکمیل دے وچ اد حصہ اے نور دی زخمی مازا جبریل دے پرانت سمن والا مور نبوت سوار 41 گھراں دی حویلی دا مالک اکبر تے سجاد دا بابا عباس تے حنفیہ دا بھرا نماز جڑا پڑھدا ہے کنڈ پیچھے جماعت اپنی ہوندی آئی اللہ دے سارے فرشتے جیندے نوکر ہائے اے قرآن میرے سر تے بے وار سا وانگوں
گیا ہے او کل وارث قتل کرا کے دیتے شمر نتا نے او غازی دے او دیا زلفا وچ ہاتھ یا حسین یا حسین دیتے شمر نے شہادت نہیں وقت بھی تھوڑا ہے دو وین ضرور مینوں کرن دینا یہ بند جڑا میں پڑھن لگا یہ میری سہن نے مینوں عطا کیتا ہے میں لکھے بند چوتھی سطر بی بی دا واسطے تے سنی لگے زخم حسین نو زخماں وچ عباس دے لہن دے بعد کیویں چپ کر کے پیا کسدا اے کر بھین دا برگا بڑے بڑے جگر دا مالک اے جدا حق سینے تے نہیں آیا جی جی حد نہ جوڑ کیویں چپ کر کے پیا کسدا اے کر بھین سننا کیویں چپ کر کے پیا کس دے کر بھیڑ حسین دے اکبر دا واسطے میرے لوک میں ڈیڑھ منٹ مسائے پڑھنا ہے جے گھر تک رومنا ہی تا اے قرآن میرے سر تے منڈی آ لیو مسلے تے سوچی میں پڑھیا کی تو سنیا کی کربلا دے میدان وچ شمال